السلام علیکم دوستو، بہت زیادہ شاعری سنی ہے۔ اج تسی ویکھ رہے ہو چینل پروفیسر محمد انور ورک صاحب دے نال۔ تے نظماں غزلاں کافی ہو چکیاں نیں تے شوکت نے میری ڈیوٹی لائی وی میری جگہ تے اج تسی نا ایہہ چٹکلیاں والا پیریڈ جیہڑا تھوڑا جیہا انور صاحب دے نال تسی گزارو۔ تے اوہناں مینوں دسیا وی چٹکلے کی ہوندے نیں، کیونکہ اگے میں تے نہیں کیتے کدی، لیکن ایہناں دسے تے اس حساب نال کہندے میں لطیفیاں دا کوئی پیریڈ ہے، کوئی چنگی گل یا کوئی اچھی بات جیہڑی تسی شیئر کرنا چاہندے ہو۔ تے ایہناں دے سنان توں پہلے میں تہانوں سنا دینا وی جھنگ ساڈا اک جناب بڑا ہی پیارا ضلع، کسے دور وچ فیصل آباد اوہدی تحصیل ہوندی۔ تے اوہ جھنگ دے جیہڑے لوک وی بڑے پیارے نیں، بڑے پیار والے، کھلے ڈلے۔ اچھا، جھنگ دے پنڈ دا اک منڈا جناب، تے اوہنے چھوٹے ہوندے محفلاں بڑیاں سننیاں، آسے پاسے جتھے وی کتے محفل ہوئی جانا، تے اوہنے جناب نا مدینے نال اور تے خانہ کعبہ دے نال تے جناب بیت اللہ نال خاص طور تے اوہنوں محبت پیدا ہو گئی۔ تے اوہنے آکھیا وی یا اللہ، ایہہ جیہڑے جیویں شاعر کہندے نا وی ایہہ میری وی بس نا جدوں موت آوے نا، تے اس ویلے میری جا کے مکے دے وچ ہی آوے، خانہ کعبہ دے سامنے ہی آوے۔ اچھا، ایہہ کافی عرصے اوہ دعاواں منگدا رہیا۔ چھوٹا سی، بعد ایہہ وڈا ہو گیا، اللہ تعالیٰ نے پیسے دتے، اک وقت آیا وی اوہ حج کرن چلا گیا۔ قدرتی طور تے اوہنوں جا کے جناب بیت اللہ شریف دے سامنے ہوٹل والی جگہ جناب اوہنوں کمرہ ملیا۔ تے چوتھے پنجویں دن اوہ جناب جا کے شدید بیمار ہو گیا۔ جدوں طبیعت اوہدی بہت زیادہ خراب ہوئی تے اوہنوں لگا وی میں ہن بچدا نہیں۔ تے اوہنوں یاد آ گیا وی میں تے چھوٹے ہوندے دعاواں منگدا سی، جدوں میری موت آوے تے مکے چ آوے تے خانہ کعبہ دے سامنے ہوواں، تے ایہہ تے سارا اوہ منظر بن گیا۔ اس ویلے اوہنوں یکدم آیا تے میں تے اتھے مر جانا۔ تے اس ویلے اٹھ کے وضو کر کے بھجیا تے حرم وچ جا کے کھڑا ہو کے نا کعبے دے سامنے آکھن لگا، یا اللہ میری گل سن لا۔ کعبے دے سامنے میں کھلو کے گل کردا پیاں، جے اج میں اتھے مر گیا ہاں نا تے مڑ جھنگ چ حج کرن اتھے کوئی نہ ہوسی۔ مینوں ایہہ یاد سی۔ تے میں تسی بعد داخل ہوئے ہو نا، ایہہ جیہڑے سب توں پہلیاں کلاساں نا حافظ صاحب اودوں سن۔ اچھا جی۔ تے ماشاءاللہ ایڈے وڈے نعت خواں، کدی نعت وی سنیا جے نا، بڑا سنیا۔ بہت وڈے نعت خواں سن تے اودوں وی لے جا ایہناں نوں وارث شریف بڑے آہندے پڑھو۔ میں جدوں کوئی ہاسے والی گل سناؤندا ہاں نا، تے میں تاں حافظ توں نکل مینوں کڈھ دیندے سن۔ مینوں کڈھ دیندے سن، مینوں نا قرآن پاک توں بڑا، ہن وڈے ہو گئے نیں۔ تے اج ایہناں نے سنایا نا لطیفہ، تے اوہ سانوں وی اوہ جوانی نوں موڑ کے واپس لے آؤندے۔ لطیفہ نہیں، حقیقت ہے، باقاعدہ طور تے کوٹ ہویا، لکھیا گیا وے، اک اخبار دے وچ میں پڑھیا سی۔ اچھا۔ ہاں جی۔ کی؟ ایہہ جاوید چوہدری دے کالم دے وچ ایہہ لکھیا۔ ہاں جی۔ میں پڑھیا ایہہ لطیفہ جیہڑا۔ اچھا۔ ہاں جی۔ اچھا، ٹھیک ہویا نا، ایہناں لطیفہ سنایا نا، ہاں جی۔ تے اج ایہناں نا مینوں دسیا تے اسی وی نا جھنگ دا ایہناں ذکر کیتا تے سانوں جھنگ والے لوک پیارے ہی بڑے لگدے۔ کیوں اساں ساری زندگی اودھر، میں اودھر حکمت وی کردا رہیا اودھر۔ صحیح۔ اوہناں دیاں جنجیاں جیویں چڑھدیاں نیں، مہندیاں کدی میں تاں سنے کرے نا، صحیح۔ ٹکی کیویں ڈھکدی اے۔ ہاں۔ تے اوہ ایہہ سب توں خوبصورت ٹکی ڈھکدی اے مسلیاں دی۔ مسلیاں دی اک واری ٹکی ڈھکدی سی کلیاراں ول۔ تے وربو وی نال سن تے جیہڑا میں اوتھوں کردا حکمت پھٹ نکا جا کے۔ تے جیہڑی خوبصورت اوہ جنج چڑھی اے نا، 10 والا نوٹ نا، 5 والے توں چلدے نیں، پاڑ پاڑ کے ڈھول والے نوں دیندے ہن تے دوجا فیر دینا۔ تے میں آہندا ہاں، کیوں پاڑدے ہو؟ تے آہندے سن، اوتھے گنڈھ لے گا پہ جا کے، اسیں دو واری ٹور بنا لئی۔ بڑے شغلی بندے سن۔ تے اوتھوں دا نا کسے بندے دی آواز بڑی سی نا، کسے مراثی دی بڑی سریلی آواز سی۔ تے اوہ نا کر کر کے نا را کیتا، ٹھنڈی ٹھنڈی وگنی اے پورے دی ہوا اے نی۔ حافظ صاحب وی کردے، آکھیں نبی پاک دا ای روضے تے بلایا اے۔ تے جپا سی کوئی لانے دا، فیصل جپے ہوراں دا کوئی ہوئے گا۔ فیصل جپے نی بڑے ڈاڈھے نیں، پرنسپل نیں نا، تے ماردے بڑا نیں۔ اوہنوں آہندے نیں، اوئے ہور آ نا مسلیا، ہور آ نا۔ آیا، کی پڑھے؟ اس آکھیا، ٹھڈی ٹھڈی وگنی اے، پورے دی ہوا اے نی، آکھیں نبی پاک دا ای روضے تے بلایا اے نی۔ اس آکھیا، او بیڑی بڈھیا، اوتھوں کان تیرے دو اوہناں لتر وی مارے۔ وی اینا اوتھے خرچہ لگدا اے، کوئی لیکھا ہے ای اوتھے جاون کا، جہاز دا کرایہ ہے نہیں جی۔ اس آکھیا، دو لتر مار، مصرع بدل۔ اوہ مراثی مصرع بدل لیا۔ ٹھڈی ٹھڈی وگنی اے، پورے دی ہوا اے نی، آکھیں نبی پاک دا ای آ کے مل جایا اے نی۔ مہر صاحب نوں فیر غصہ چڑھ گیا، اوہنے مراثی لما پا دتا۔ اوہنے آکھیا وی اوہ ایہہ دس وی 1,24,000 پیغمبر نال صحابی آؤنے، اوہناں نوں باون کھلارن لئی تھاں رہی کوئی نہیں جی۔ اوہدا مصرع بدل۔ تے مراثی اخیر تے مصرع بدلیا۔ ٹھڈی ٹھڈی وگنی اے، پورے دی ہوا اے نی، آکھیں نبی پاک دا ای نہ آوے نہ بلایا اے نی۔ اوہنے آکھیا، ہن ٹھیک اے۔ تے جد حافظ صاحب تہاڈے نا، اک ہور نوں شوق چڑھ گیا۔ اوہ اک تے تہاتھوں سنیا، اک تے ایہدے کول مینوں یاد آ گیا، ایہدے کول سنیا۔ ایہدے نال جاندا ہوندا سی اک مسلی نعتاں پڑھن۔ اوہ جو نعت پڑھیا نا جا کے، تے اوہنے نا آہ شیشے the seat لیاندا وی پروہنے آؤندے نیں تے کوئی دیواں گے اوہنوں پا کے۔ ایہدے نال اوہ نعتاں پڑھن جاندا رہیا بندہ، آہ نہروں پار جھنگ دے۔ اوہنے آن کے شیشے the glass تے بال اوہدے بڑے دراشے سن۔ میں وی اماں، میں وی آہ شیشے دا ای پینا، اماں، میں وی آہ شیشے دا ای پینا۔ اوہ شیشہ کردیاں کردیاں تے گلاس اک دو بھن دتے اوہنے۔ اوہ پیو نوں پتہ لگا تے اوس آکھیا، ساری رات بھونک بھونک کے میں لیاؤندا تے تسی اگوں بھانڈے توڑ۔ ایہہ ایہنے مینوں دسی، ایہہ لطیفہ نئیں، اوہ سچی گل ای۔ اوہ اگانہہ نا اک ہور نوں لگیاں نا تانگھاں۔ تانگھاں لگیاں مدینے نوں جاون دیاں، میری واری نہ آئے تے میں کی کراں۔ حمام اوہدا سی بڑا چلدا، داڑھیاں مناؤندا سی۔ تانگھاں لگیاں مدینے نوں جاون دیاں، میری واری نہ آئے تے میں کی کراں۔ اوہ مہر صاحب سندے سن پئے، اوہنے اوہنوں آکھیا، اراں آ نا نائیا۔ اوہنے، کی گل؟ اوس آکھیا، دکان ویچ نا، میں تینوں ہنے جانا۔ آہ حمام اپنا ویچ تے میں تینوں ہنے گھلنا۔ تے ایہدے نال نا میں تے لطیفہ سمجھنا، پر ڈاکٹر شوکت قمر جیہڑے نا، توں ویکھے نیں۔ ہاں جی۔ PhD doctor سن تے پورے فل پروفیسر ریٹائر ہوئے نیں 20ویں سکیل۔ اوہ آہندے سن بچیاں نوں وی پولیس چ ہووے تے جھوٹ بولو۔ تے میں آہندا ساں مر وی جاؤ، جھوٹ نہ بولو، رشوت خور۔ اوہ آہندا رشوت لوو، دنیا داراں تاجی اگوں حج ہج کر لیا جے۔ میرا تے اوہدا ایس گل تے بحث ہون ڈئی اک دن، تے اوہنے آکھیا وی میری پہلاں، میں آکھیا لطیفہ افسانہ، اوس آکھیا سچی گل اے۔ آہ ہن میں تساں لطیفہ سمجھنا تے افسانہ سمجھنا۔ اوہنے آکھیا میں منڈیاں نوں جا کے سبق دیندا ساں پیا، ایتھے سچی کیتیاں جھگے نئیں جے وسدے۔ اوہنے آکھیا جی میں آہندا اخوان پڑھاؤندا ساں، سچی آکھیا جھگے نئیں وسدے۔ تے میں اوہنوں آکھیا وی آہ سچ سُچ نہ بولے، اوہنے آکھیا میں تے سچ ای بولنا۔ لو جی سر جی، اج توں بعد میں جھوٹ نئیں بولنا۔ گھر گیا نا، اوہ نا 15 دن آیا ای کوئی نہ۔ تے 15 دناں توں بعد نا اوہنوں ویکھیا تے سجیا، ایتھوں پٹیاں لگیاں۔ تے میں آکھیا، پتر، اینے دن آیا کوئی نئیں۔ اوہنے آکھیا، جی سچ بول بیٹھا۔ مینوں آہندا، سچ بول بیٹھا۔ میں کہیا، ڈاکٹر صاحب، تسی کوئی مینوں لطیفہ سناؤندے؟ اوہنے آکھیا، نئیں، سچی گل اے۔ اوہنوں میں آہندا، اوہدے کول گل پچھی وی ایہہ کیویں؟ اوہنے آکھیا، جی تہاڈے کول گیا تے قسم پا لئی وی سچی گل کرنی۔ گھر گیا تے میری پھپھی گھر آئی سی۔ شاہد بھائی، ایہہ گل ذرا غور نال سہی، پتہ نئیں اوہنے گنڈھی اے، سبق آموز بڑی اے، لطیفے دا لطیفہ اے۔ اوہ گھر جا کے اوہدی پھپھی آئی سی تے اوہدی ماں آہندی آ، باجی توں آ گئی ایں تے اسی تیتھوں بڑے اودھرے آں، ساڈے گھر کدی آئی نئیں۔ تے میں جاندیاں آکھیا، امی جی کیوں جھوٹ بولدے او؟ تسی تے آہندے او وی میری آہ جیہڑی بھرجائی اے، ایہہ میرا گھر اجاڑن والی اے، مینوں کٹواؤن والی ابے تہاڈے کولوں اے۔ ننان۔ ننان میری۔ تے اج آکھن ڈئی اے، باجی توں نئیں کہیا، تے سدھی تے گل کریا کرو۔ اوہ پھپھی میری اوسے طرح اٹھی آ، منڈا تہاڈا سچا اے، تسی انج ای آہندے او، تے اوہ رس کے چلی گئی۔ مگروں ماں میری پہلاں دو دن چنڈاں ماریاں، بھرا آیا تے اوہدے کول کٹوایا، اوہنے آکھیا، ایہہ ساڈے گھر لڑائی پاؤندا۔ مینوں روٹی وی نہ دتی۔ کالجوں گیا ہاں تے بھکھا پانا اوتھے بہہ گیا۔ تے جیہڑا بھرا اے نا، اوہ بڑا تڑ کے لتاں لے کے آیا۔ میں آکھیا، آہ جیہڑا بھرا جے نا، اودوں VCR سن، جا کے VCR ویہندا، ایہہ ٹیوشن نئیں جے پڑھدا۔ ایتھوں تہاڈے کول ٹیوشن پڑھن جاندا تے اوتھے VCR ویہندا۔ اوہنے ہور مینوں کٹیا۔ اوہ کٹ کے چلا گیا۔ ماں آہندی سی، ایہہ وڈا منڈا میرا ٹھیک اے تے نکا جھوٹ بولدا۔ میں آہندا کٹ کھا کے تے بیٹھا ساں گھر تے 10، 11 وجے پیو آیا تے گھر والے سارے غصے غصے وچ۔ اوہنے آکھیا، تہاڈے گھر کی سوگ پیا؟ اوہنے آکھیا، جیہڑا جم لیا ای منڈا، اوہ جیہڑا، اوہ آہ ساڈے تے تیری بھین نوں لڑا کے گھلا تا سو۔ اوہنے آہندا آیا دو لتر اوس وی مارے۔ وی توں ایڈا سچیار جم پیا، میری بھین نوں کیوں لڑایا؟ میں کٹ کھا کے رات وی بھکھا پیا رہیا۔ سویرے میں اٹھ کے نا تے باہر نکلیا، کسے نئیں مینوں آکھیا ناشتہ کرنا کہ نئیں۔ میں آکھیا چلو کالج جانے آں۔ باہر میں سیر کرن ڈیا تے اوتھے نا منڈے نا کھیڈ کے لگے ہوندے کرکٹ۔ تے کسے بلے تے ہاکیاں پھڑیاں سن۔ کڑیاں اوتھے سٹاف روم، سٹاف تے کھڑیاں سن تے اوہناں نوں نا کوئی جگتاں اوہ کردے سن۔ میں آکھیا، ایہہ نہ کرو، ساڈے محلے دیاں کڑیاں سن، ایہہ کیوں کردے؟ اوہناں آکھیا، تیریاں بھیناں لگدیاں نیں۔ میں آکھیا، میریاں بھیناں لگدیاں نیں۔ اوہ جی میں اوہناں نوں موڑیا، اوہناں مینوں پھڑ لیا تے مینوں آہ سارا کٹ کٹ کے نا آہ ٹانکے ٹونکے لگے۔ تے میں آکھیا وی لگدے، میں اوتھے اڑیا تے مینوں اوہناں نے کٹیا نا چنگا، فیر گھر والیاں نوں ترس آیا، ہسپتال لے گئے۔ آہ ٹانکے لگے نیں تے 15 دن میں گھر پیا رہیا جے۔ تے اوس توں بعد میں توبہ کیتی، سچی گل میں نئیں کرنی۔ ایہہ شوکت قمر سنائی۔ ایہہ شوکت سی اج دیاں ساڈے چٹکلے ہو گئے جے، سچیاں گلاں۔ اللہ تہانوں سبھ نوں حافظ صاحب، تیری مہربانی۔ تے کدی کدی آ جایا کرو۔ انشاءاللہ جی آؤندے رہواں گے۔ بڑی سوہنی بیٹھک اے تے ایس بیٹھک نوں اگے توں انشاءاللہ میں مس نئیں کراں گا۔ کوشش میری پوری ہوئے گی، میں انشاءاللہ اٹینڈ کردا رہواں۔ بہت شکریہ جناب۔ اللہ حافظ، اللہ حافظ۔